گنج جوارے آلے یاسین عطا فرما، بانیان دے دکھ دور ہوئے شفاعت محمد و آل محمد نصیب فرما، اس مٹی تے بہ کے رومنا ہے شریفہ ایک ایک ازادار دے ایک ایک قدم میرے مالک عبادت شمار فرما، معاشر دے دیہڑے دم پنجا بارہ دا ہوئے ہاتھ اساں گنہگار دا ہو، میرے مالک ساڈے حقیقی وارث سرکار حجت القائم لا ظہور جلد فرما، تبرکن سورۃ فاتحہ۔ یا رب الحسین بے اکل حسین عشق صدر الحسین بے ظہور الحجت، دعا دی قبولیت واسطے نام امید دی گونج ہوئے حیدری۔ قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید و فرقان الحمید و واسطق الصادقین ان دینا عند اللہ الاسلام صلوات، مسلسل ترے چار دن تو میں جناب دے سامنے قرآن کریم دی آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کریں دے پیاں، فرمان رب العزت ان دینا عند اللہ الاسلام، یقینا دین اللہ دے نزدیک اسلام ہے، اسلام دا پہلا مبلغ آدم ہے، پہلا خطیب آدم ہے، آدم علیہ السلام دے دو بیٹے ایک دنا قابیل ہے بے دنا حابیل ہے، قابیل قاتل ہے حابیل مقتول ہے، قابیل ظالم ہے حابیل مظلوم ہے، ایک گل اس ویلے دیئے جدا انسانیت یعنی انسان اتنے ہی آئے با ایک جناب آدم علیہ السلام بی بی حوا بیٹے، قابیل حابیل نو قتل کیتا، میں ہاتھ جوڑ کے عرض کرے سا میرے مالک اج اس قتل دا فیصلہ فرما، کیوں کل نو انسان ود ویسن معاشرتی سیاسی مسائل ود ویسن، اگر ایہو قتل ڈھیر سارے بندیاں دی موجودگی درمیان اچ ہویا کوئی بندہ کچھ آکھے سی کوئی کچھ آکھے سی، وہ گزارش سی سمجھ آ رہی ہے، اس واسطے او مسائل جڑے نے او اس قتل دے فیصلے وچ دیوار بن سن، اج اس دا فیصلہ فرما، مالک رب العزت اپنے مبلغ اپنے خلیفے دے ذریعے اس فیصلے دا انصاف کروایا فیصلہ کروایا، فیصلہ ہویا تے کی ہویا، قابیل دے حق وچ لعنت آئی حابیل دے حق وچ آنسو آئے، وہ گزارش دی سمجھ آ گئی، جناب سرکار آدم علیہ السلام حابیل دی قبر بنا کے قبر تو رو کے اٹھے، قابیل تے لعنت کیتی، لعنت کی دیتے ہوئی ہے قابیل تے، رننے کی دیتے حابیل تے، اللہ رب العزت قانون بنا چھوڑیا ہے آج تو لے کے سرکار آدم علیہ السلام تو لے کے قیامت تک جتنے بندے اس روح زمین تے پیدا ہو سن انہاں وچوں کچھ قابیل دے ورثے دے وارث ہو سن کچھ حابیل دے ورثے دے وارث ہو سن، دو ورثے، چونکہ دو ورثے جناب آدم علیہ السلام جڑا فیصلہ کیتا ہے، ظالم والا ورثہ قابیل نوں ملیا ہے، مظلوم والا ورثہ حابیل نوں ملیا ہے، امام حسین علیہ السلام عالی مقام حابیل دے ورثے دے وارث ہیں مظلوم ہیں، یزید علیہ لان قابیل دے ورثے دے وارث ہیں، وہ گزارے سمجھ چاہ رہی ہے، میں جناب دے سامنے ایک مثال عرض کرنی ہے اس تو بعد میرا بیان شروع ہو سی، مثال یہ ہے جو اتھے سیال موڑ تے انجے سمجھو اللہ معافی دے وے انج نہ ہوئے، مثال واسطے عرض پہ کر دوں، دو بندے قتل ہوئے، دو بندے قتل ہوئے، دوہاں دے قتل کرن آلا ایک ایک بندہ ہے، زیادہ بندے ہوئے تے
کیس معاملہ الجھ جاندا ہے، دوہاں دے قتل کرنا ایک ایک بندہ ہے، دوہاں بندیاں دے قتل دے ترے ترے گواہ ہیں، یعنی بالکل ایکو جا واقعہ ہے، ایک بندہ ہی دن دے 12 بجے قتل ہویا ہے، اس نو قتل کرنا ایک بندہ ہے، ویکھنا ہے ترے بندے ترے وے عادل ہیں، اس نو ویکھنا ہے عادل ہیں، اس نو ویکھنا ہے عادل ہیں، غیر عادل دی گواہی قابل قبول نہیں، گزارش سمجھ آ رہی ہے، ایک بندہ ہی قتل ہویا ہے، ایک بندے قتل کیتا ہے دن دے 12 بجے قتل کیتا ہے، دوجا بندہ ہی قتل ہویا ہے، قتل کرنا ایک دن دے 12 بجے، دوہاں وچ کوئی اے غلط فہمی نہیں بھائی، رات دے وقت قتل ہویا ہے، ہو سکتا ہے کوئی ہور کر گیا ہو سی، ایک سال کیس چلیا ہے، ایک سال دے بعد ایک بندے نوں سزائے موت ہو گئی ہے، دوجا بری ہو گیا، پوچھے بھائی جڑا بری ہویا ہے اے کیویں ہویا ہے، تے جن سزائے موت ہوئی ہے ان کیویں ہوئی ہے، واقعہ تے اکو جیا قتل ہوئے آئیں، دن دے واقعہ آئیں دوے، دسن والے دسیا ہے بھائی جڑا بری ہو گیا ہے اس دے رشتے داراں پیسے دتے ہیں، پیچھے ٹرے نے، میں کچھ عرض کرنا چاہنا جس واسطے میں مثال عرض پہ کرتا ہوں، جیڑا بری ہو گیا ہے اس دے رشتے دار پیچھے ٹرتے رہے، وہ پیسے دیندے رہے، جتھے خرچے دی ضرورت آئی کرتے رہے، اے بری ہو گیا ہے، جیڑا سزائے موت ہویا ہے او دے پیچھے ٹرن والا کوئی نہ، قاتل قابیل ہی ہے، قاتل یزید ہی ہے، قابیل دے بارے جھالا کہ او نبی دا پترے، اج تک کسے نہیں آکھیا، ہو سکتا ہے اللہ قابیل نو معاف کر دے وے، کیوں گزارش سمجھ آ رہی ہے، آج دے آج تک تاریخ انسانی اچ کسے ایک بندے بھی یہ نہیں آکھیا، جو ہو سکتا ہے اللہ رحمان تے رحیم ہے، ہو سکتا ہے وہ قابیل نو بخش دے وے، لیکن اے گل کرتے ہوئے بندے نظر آئے، ہو سکتا ہے اللہ رحمان تے رحیم ہے وہ یزید نو بخش دے وے، قابیل واسطے کوئی نہیں پیادا بجو قابیل نو، ہو سکتا ہے اللہ بخش دے وے، یزید واسطے کیوں پیادا، توجہ، قابیل واسطے اس واسطے کوئی نہیں پیادا جو قابیل دی اولاد کوئی نہیں، یزید واسطے اس واسطے پیادا یزید دی اولاد ہے، مطلب ہے جے اگر انہاں دا یزید نہ تعلق کوئی نہیں، میں گزارش کیتی ہے بہو نبی دا پتر ہے جتھے بارے چ کوئی ایک بندہ بھی نہیں پیادا جو ہو سکتا ہے اللہ قابیل نو بخش دے وے، او نبی دا پتر ہے او دے بارے چ کوئی نہیں پیادا، اے جڑا یزید ہے ادھا تے 57 ملکاں چ پیو ہی کوئی نہیں، اے دے بارے چ کیوں پیادا، جناب سرکار آدم علیہ السلام تو اے سلسلہ شروع ہویا، اللہ دے قانون دا مزاج ویکھنا ہے، مالک رب العزت جڑا دین اسلام بھیجا ہے اس دے قانون دا مزاج ویکھنا ہے، راہ پر موجود ہے، رستہ دسنا موجود ہے، جس وے سرکار آدم علیہ السلام تشریف لے آئے اس وے ایک بی بی حوا ایک جناب آدم، او بھی ملاقات تو بعد، لیکن جدا آدم علیہ السلام اس زمین تے آئے او دا حقلے آدم ہیں، آدم نبی ہے، آدم خلیفہ ہے، آدم مبلغ اسلام ہے، اللہ دے قانون دا مزاج ہے جو ہدایت موجود ہے، ہدایت پاون والا کوئی نہیں، ویکھو نا مالک اے جہان بنایا ہے تے اس وچ ہدایت دا انتظام کیتا ہے، ہدایت دا انتظام اتنا بہترین کیتا ہے جو ہادی موجود ہے، ہدایت پاون والا کوئی نہیں، جنہاں واسطے نبی نے بھیجا ہے عوام واسطے آئے نا نبی، عوام ہے ہی کوئی نہ، اے اللہ دے قانون دا مزاج ہے، ہدایت پاون والا کوئی نہیں تے ہدایت موجود ہے، تے جدا ہدایت دی ضرورت 57 ملکاں تے آئی اس وی نبی دین دا محافظ بنائے بغیر ٹر گئے، گزارش دی سمجھ، اللہ دے سب تو بڑے رسول سرکار ختمی مرتبہ اپنے پاک دین دے اپنے دو بیٹے محافظ مقرر کیتے، محافظ واسطے ضروری ہوندا ہے کوئی بندہ کسے شے میرے آنے دا عقل نہیں، گزارش دی سمجھ آ رہی ہے،
میں بھی کوئی اپنی قیمتی چیز کسی بندے دے حوالے کرنی ہے نا تو میں سب تو پہلے سوچنا ہے یہ بندے جس دے حوالے میں کرتا پیا یہ وکسی تے نا یہ جھکسی تے نا مطلب ایک ہوتا ہے با وکن وہ کچھ لالچ دے زمرے چاہتا ہے با لالچ اس نے دتا تے وہ وک گیا ایک بندہ ہے با وہ وکتا نہیں پیا لیکن وہ کمزور اتنا ہے جو اس نے طاقت نال جھکایا جا سکتا ہے اس واسطے ضروری ہے جس نو محافظ مقرر کرو او نہ وکے نہ جھکے میں بات گزارش پہ کرے میں پیچھے گزارش کیتی ہے جو محافظ دے بغیر نبی نہیں گئے اس جہان تے اپنا دین مکمل کر کے محافظ بناون دے بغیر نہیں اللہ دے نبی کوچ کیتا محافظ بنا کے گئے محافظ کن بنایا ہے اللہ دے نبی اپنے ہاں تو ہاں بیٹے ہاں دین دا محافظ بنایا ہے ایک دنا ہے حسن بے دنا ہے حسین ضرورت یہ ہے جو محافظ بکے نہیں محافظ جھکے نہیں حسن حکومت نو پیر دی ٹھوکر مار کے دسیا ہے امامت بکدی نہیں اے معاویہ یہ حکومت اس حسن علیہ السلام نو مل دی آئی سرکار دو محافظ بنائے نہیں محافظ بکے نہیں محافظ جھکے نہیں حسن علیہ السلام حکومت نو پیر دی ٹھوکر مار کے دسیا ہے امامت وکدی نہیں حسین سر کٹا کے دسیا ہے امامت جھکدی نہیں ساڈے تائیں دین اسلام جڑا آیا ہے خوش ہو کے بو پریشان ہو کے نہ سنو یعنی خوشی کا ہاتھ یہ نہیں بس تسی کوئی جشن کا ماحول بناؤ لیکن چہرے کھلے ہوئے ہونے چاہیے مطلب گل دھیان نال سن سو لطف آسی ساڈے تائیں اے جڑا دین پہنچا ہے اے دے دو ذریعے اے ہن والی عوام تائیں جڑا آدم علیہ السلام تو دین شروع ہویا ہے سرکار ختمی مرتبت تے مکمل ہویا ہے اے ساڈے تائیں پہنچن دے مہربانہ دو ذریعے ساڈے تائیں پہنچن دے کتنے ذریعے دو ذریعے ایک ذریعہ وہ ہے جڑا اللہ دا اہتمام ہے اللہ دا اہتمام کی ہے اللہ دا اہتمام امامت ہے اللہ دا اہتمام امامت ہے و دین مکمل ہو گیا ہے ہن اس دین دے محافظ اللہ دے بنائے ہوئے 12 امام ہیں گزارش سمجھ آ رہی ہے دو ذریعہ نال ساڈے تائیں دین پہنچیا ہے ایک ذریعہ امامت والا ہے دوجا ذریعہ حکومت والا ہے او جڑی اس وے قائم ہوئی ہے سرکار ختم مرتبت تو بعد ایک ذریعہ امامت آیا بیا ذریعہ حکومت آلا او جڑے خلیفے ایک خلیفے جڑے اللہ بنائے سیکونہ بعدی اسنا عشرہ خلیفت آلا رسالت مآب سرکار دا فرمان ہے میرے بعد میرے 12 خلیفے ہیں میرے 12 جانشین ہیں اس گل تو شیعہ سنی دیوبندی اہل حدیث کسے مکتبہ فکر دا انکار ہی کوئی نہیں با نبی دے بعد 12 اس گل تے سارے متفق ہیں جو نبی دے بعد 12 اے وکری گل ہے جو اساں 12 او منن جڑے نبی منوائے نے لوگاں 12 او منن جڑے اس وقت دی حکومت منوائے نے اساں 12 او منن دو ذریعے بنن ایک ذریعہ امامت دوجا ذریعہ حکومت ہوں اس گل تھوڑی جی توجہ کرنی میں اپنی زبان تو گل گزارش کرن واسطے اے آخنا ہے بجی اگر اے غلط ہوئے اس کا مطلب اے نہیں معاذ اللہ با اے غلط ایک طریقہ ہے امامت آ ساڈے تائیں امامت دے ذریعے دین پہنچے اہل بیت رسول دی تبلیغ نال دین پہنچے دوجا ذریعہ ہے با حکومت دے ذریعے ساڈے تائیں دین پہنچے او حکومت آئے دین وچ کچھ نہیں ڈھیر سارے معاملے جنہاں نوں ہن دوبارہ ویکھیا جا رہا ہے آ معاملہ جڑا ہے اے جب دا یہ شیعہ اے تے نہیں سچے غور ہو رہی ہے ایک ذریعہ امامت دوجا ذریعہ حکومت جے معاشرہ دہاڑے امامت آئے نہ سچے ہوئے
جے معاشرہ دیہاڑے امامت آئے نہ سچے ہوئے، اے کتے مجرم نے؟ اے اللہ دے مجرم نہیں، اے اس عوام دے مجرم نے، اس حکومت دے مجرم نے، کیوں جے نہ اللہ اللہ دے رسول دی گل مننی ہے، حکومت دی گل نہیں مننی. گزارش سمجھ چاہ رہے گے، اگر امامت آئے نہ سچے ہوئے اے عوام دے مجرم نے، تے جے او حکومت آئے نہ سچے ہوئے او اللہ دے مجرم نے، اللہ دے رسول دے مجرم نے. گزارش سمجھ چاہیے، جے او نہ سچے ہوئے او اللہ دے مجرم نے، اللہ دے رسول دے مجرم نے. سرکار ختمی مرتبت ان سمجھو جو اپنی امت نو جنت دے سرداراں دے حوالے کی تھی. جنت دی نہیں ساری بنڈی، فلاں بندہ آ کم پہ کر دے تے جنت واسطے، فلاں آ پہ کر دے تے جنت واسطے. جنت تو علاوہ کوئی اور چیز ہے؟ کوئی نہیں. جو کچھ پیا ہوندا ہے اس دنیا میں، جتنے فرقے، جتنے مذہب، جو کچھ کر رہے ہیں، انہاں دا مطمع نظر ہے با جنت. سرکار ختمی مرتبت اپنی اس امت نو جنت دے سرداراں دے حوالے کی. بظاہر سرکار ختمی مرتبت اپنی امت نو جنت دے سرداراں دے حوالے کیتا ہے، حقیقت وچ امت نو او دو لال ملے جنہاں دی قیمت دنیا دا کوئی جوہری پا ہی نہیں سکدا. بظاہر سرکار ختمی مرتبت اپنی امت نو جنت دے سرداراں دے حوالے کیتا ہے، اے ظاہر ہے. حقیقت وچ امت نو او دو لال ملے جنہاں دی قیمت دا تعین کرنا دنیا دے کسے جوہری دے وس دا روگ ہی نہیں. توجہ میرے پاس ہے، میں کچھ آکھنا چاہنا. حقیقت وچ امت محمد نو او لال ملن جنہاں دی قیمت دا تعین کرنا دنیا دے کسے جوہری دے وس دا روگ نہیں. او لال موجود ہیں مسجد نبوی وچ، او لال موجود ہیں مسجد نبوی وچ. لوگ آندے آ کے زیارت کر کے ٹلدے نے، ایک عرصے تائیں بندے زیارت کردے رہے انہاں لالاں دی. گزارے سمجھ جا رہی ہے، ایک وقت گزرن دے بعد یمن تو کچھ بندے آئے زیارت کرن واسطے، جڑے اوتھے موجود لوگ آئے انہاں آکھیا بس ساڈے کول ایک وفد آیا ہے، انہاں آکھیا اے پتھر ہیں، اے پتھر ہیں. انہاں دو عام جے پتھر سان دتے، او اساں اس جا تے رکھ لئے، او لال اساں انہاں دے چھوڑے نے. بکس بنیاد تے دتے نے، اکھے او آدے آئیں اے پتھر ہیں، اے پتھر ہیں. توجہ میرے پاس ہے، اے پتھر ہیں، اے پتھر ہیں. اساں لال دے چھوڑن تے اے پتھر رکھ لائے نے. بے ساختہ انہاں دی زبان تو نکلیا ہے تسی چور ہو، تساں او لال دے کے اے پتھر رکھ لائے. نہیں نہیں، تساں او لال ویچ چھوڑن، اے پتھر تسی رکھ کے ساڈے کے جھوٹ پہ بلیندے ہو، تسی چور ہو، تسی چور ہو. چونکہ جھوٹے ہو اس واسطے تسی چور ہو، جے جھوٹے ہو تا چور ہو. توجہ، جے جھوٹے ہو تا چور ہو، جے سچے ہو تا پاگل ہو. دو گلاں نا بھیا، تسی جھوٹ پہ بلیندے ہو تسی لکا لین، یا تسی سچ پہ بلیندے ہو. بس اسی مچی یہی گل ہے، بولال تسی دے چھوڑن تے پتھر لے لین. جے جھوٹ پہ بلیندے ہو تو تسی چور ہو، جے سچ پہ بلیندے ہو تو تسی پاگل ہو. توجہ میرے پاس ہے، جنہ حسن حسین دے بدلے چ معاویہ تے یزید نو لے لے آئے، او یا چور ہیں یا پاگل ہیں. آباد السلام. سرکار ختمی مرتبت اس جہان تے تشریف لے آئے، 40 سال دے بعد یہ جڑا گزارش ہوندی ہے، بس سرکار اپنے نبوت دا اعلان کیتا ہے، یہ نبی ہومن دا اعلان کیتا ہے، نبی بنے نہیں. سلسلہ شروع ہویا ہے آدم علیہ السلام تو، مکمل ہویا ہے خاتم تے، سرکار خاتم تے. سرکار خاتم تے اس سلسلے دا دین دے مکمل ہومن تو پہلے کچھ بندے سرکار رسالت ماب کو لائے، اللہ دا نبی اسی حرام کھاندے آسے تے سکو حلال سکھایا ہے، اسی جھوٹ بولندے آسے تے سکو سچ بولن دا دسیا ہے، اے جڑا دین سکو سکھایا ہے اس دی کوئی اجرت مانگو؟
جو سب دیتا ہی نہ مہربانی فرما اس کی کوئی اجرت مانگو۔ حسنین دا نانا خاموشا، اللہ رب العزت فرمایا کل لا سالکم علیہ اجرن الا المودت فی القربا، میرا سونا کل فرما انہاں ناک لا سالکم میرا کوئی سوال نہیں، الا المودت فی القربا میرے قریبیاں نال محبت کرو۔ میں پچھلی مجلس سے گزارش کیتا، مالک فرمایا انی ما خلقت سمان مبنیتا ولا ارضا مدیتا ولا قمرا منیرا ولا شمسا مضیتا ولا فلکا یدور ولا فلکا یسری ولا بارا یجری الا لمحبت هؤلاء خمسة الذين هم تحت القصا۔ مالک پہ فرمیندا ہے زمین آسمان چند سورج کشتیاں سمندر میں نہ پنجاں دی محبت وچ بنائے جڑے چادر تلے۔ آباد و سلام زندگی دار جنہاں دی محبت وچ اللہ اے کائنات بنائیے، انہاں دی محبت دی اللہ دین دا اجر منگیا ہے۔ جنہاں دی محبت وچ اے کائنات بنی ہے انہاں دی محبت اللہ رب العزت دین دا اجر منگیا ہے۔ اے جہان ہیں دو، ایک اے جہان ہے جس وچ اسیں رہندے پئے ہاں، ایک جہان ہے جڑا آمن والا جہان ہے۔ اے زندگی تھوڑی زندگی ہے، او زندگی ہمیشہ دی زندگی۔ اہل بیت نال محبت کرو، اس جہان وچ موج ہے اگلے جہان وچ موج۔ جہان دو ہے، محبت ایک ہے۔ میں بات گزارش کرتا ہوں، جہان دو ہے محبت ایک ہے۔ او جڑی اللہ دے نبی اللہ دے حکم نال منگی ہے، محبت ایک ہے، جہان دو ہے۔ محبت کرو اس جہان وچ موج اس جہان وچ، محبت نہ کرو اس جہان وچ لعنت اس جہان وچ۔ فیصلہ دنیا تے، دنیا محبت کرتی ہے نہیں کرتی، کسی دی اپنی گور گردن۔ اللہ مالک کا فیصلہ ہے، محبت کرو اس جہان وچ خوشی اگلے جہان وچ خوشی، محبت نہ کرو اس جہان وچ پھٹکار اگلے جہان وچ پھٹکار۔ اونج او بندہ میں تے اس نوں بندہ آتا ہی نہیں، انسان دی شکل وچ ہو کے ہی انسان نہیں۔ او جڑا اے محبت نہیں کریندا انسان دی شکل وچ ہو کے انسان نہیں، جڑا ایک محبت نہیں کردا تے تو جہاناں دی لعنت لیندا اے۔ جنہاں دی محبت دا محبت جنہاں دی اللہ واجب قرار دیتا، جنہ دی محبت میں گزارش پہ کرے نا اللہ واجب قرار دیتی ہے، دین داجر قرار دیتا۔ سرکار زین العابدین علیہ السلام دا ایک فرمان ہے، با اللہ ساڈی محبت نو واجب کیتی۔ توجہ، بڑا وڈا غربت دا جملہ ہے، تیرے رت رومن والے امام دا۔ سرکار فرمیندے نا اللہ ساڈی محبت نو واجب کیتا ہے۔ میں ود تو رہنا زین العابدین رو کے پیا دین، اللہ تے ساڈی محبت نو واجب کیتا ہے نا، جی اللہ ساڈی دشمنی دا حکم دے وے آبادی کمینی امت اس تو زیادہ نہ کر سکیا جتنا اینا محبت دا حکم لے کے تے کیتا۔ با حکم آ محبت دا، اگر دشمنی دا حکم ہی ہو وے آ بینا دنال دشمنی کرنی، واتی سرکار فرمین دین اس تو زیادہ اے کچھ نہ کر سکنا، اتنے ظلم کیتے نے آل محمد تے کلمہ پڑھن والے۔ وطن چھوڑن سوکھا نہیں ہوندا۔ میں کتاب وچ پڑھیا ہے جو نبی سرکار ختمی مرتبہ مکہ چھوڑ کے مدینے آ گئے، کوئی مکے دا بندہ ملے آ نا تے سرکار اتھو دی آب و ہوا دا پوچھتے ہور کچھ من نہ من کلمہ جے پڑھے تے آتا ہے، با نبی دی سیرت ساڈے واسطے نمونہ ہے اسوہ حسنہ ہے۔ جے رسول مکے دا کوئی بندہ ملے تے اس تو پوچھدا ہے، اس تو پہلے سرکار یعقوب سرکار یوسف علیہ السلام دی داستان ہے۔ سرکار یوسف علیہ السلام کو جدہ بھرا گئے نا، اس ویلے بھراواں بنیامین تو جناب یوسف پوچھا ہے تواڈے گھر دا دروازہ کیڑے پاسے کھلدا ہے، چونکہ بنیامین تے نہ جان دے بھائی یوسف ہے، تواڈا گھر کیویں دا ہے، اس وچ کمرے کتنے نے، اے گل پچھدے آئیں تے روندے آئیں دل وچ۔ جس وی لفظ آکھے نا
جناب یوسف اپنی بہن دے بارے بہ تسی سارے برائی ہو یا تہاڈی کوئی بہن بھی ہے؟ اس بنیامین قیدی آ اس وقت دا انجے اٹھتا آیا ہے آدھے بادشاہ وقت میں قتل کر چھوڑ ہن میری بہن دا نا نہ چھاں۔ اس وی چہرے تو جڑا نقاب آ نہ وہ ہٹا کے جناب یوسف بنیامین نو گل آیا تے متھا چوم کے آکھیا غیرت تو مر نہ جاوی میں تیرا برا یوسف۔ نانے دی قبر تے آ کے قبر نوہانا اللہ کے مظلوم پیار دے نانا میں تیری قبر نال پیار ہے، تیرے شہر نال پیار ہے، شہر دیاں گلیاں نال پیار ہے۔ حسین رو کے آدھے میں گلیاں دی آب و ہوا نال پیار ہے۔ نانا میں مدینہ نہ چھوڑا تیرے کلمہ پڑھن آئے میں ہن مدینے راہن نہیں دے دی، میں مدینہ چھوڑ کے ٹریا بہنا نانا میں مدینہ چھوڑا تیری مرضی ہے نال آمیں نامیں بدے ہوئے ایران تروڑا تیری مرضی، پانی بند ہو ونجے تیری مرضی، اکبر نو ٹورا تیری مرضی آمیں نامیں، قاسم دی لاش تے ٹکڑے چاواں آمیں نامیں تیری مرضی، اصغر دی قبر بناواں آمیں نامیں تیری مرضی، عباس دے بازو چاواں نانا جدہ میں سجدہ ڈیوانا تے تیرا ادھار لہاما او مسجد نبوی آئے سجدے دے۔ نانا پتر منت کر کے آدھا پئی اس وے تھوڑی دیر واسطے کربلا ضرور آگا، نبیان دے سلطان دی قبر کمبی تے قبر چو وین آیا حسین تو نمی آکھیں آ میں تیرا سجدہ ویکھن کربلا ضرور آما، نانا میں نا آکھاں تے کیویں آوا؟ اس وے نبیان دا سلطان فرمین دے حسین میں تیرا سجدہ لوح محفوظ تے اپنے سجدے تو اچا لکھیا ہے، میں آ کے ویکھنا کیڑے رنگ وچ دیونے جو وعدت نو میں محمد دے سجدے تو پہلے لکھنا پے گی۔ نانا ایک گل تے میں نہیں جاندا جدوں تساں سجدہ دیندے آو تہاڈی دھی گھر وچ ہوندی آئی سجدہ مسجد وچ ہوندا، جدوں میں سجدہ دیونا ہے ستاں قدماں تے دھی ہونا ہے، سترہ قدماں تے بہن ہونا ہے، سجدے وچ سر ہونا ہے، زلفاں وچ کمینے دا ہتھ ہونا ہے، سائیاں کڑ کڑ کے شمر پوچھنا ہے او کہ نہیں عباس جد تے وڈے ماں نانی حسین دی ماں راضی ہوئی، نانے نال ودا کر کے ماں دی قبر تے قبر دے نال انج ستا ہے جویں نکے بال ماما نال سم، قبر نال سم کے رو کے آدا پیا او میری ڈکھی ہوئے پاسے والی ماں، میری بابے دی مسجد چوں جھنکاں جھل کے ولی ہوئی ماں، اماں میں آخری وار سلام کرن آیا تے ایک منت کرن آیا، میری سین فرمایا حسین دسا اماں نانا آوے تے آوے او دی مرضی، بابا آوے تے آوے او دی مرضی، حسن بھرا آوے تے آوے او دی مرضی، پیراں والے پاسے قبر چوم کے آدھا پے پتر منت کر کے روکن آئے تو کربلا نہ آوے، اماں او مردن تو مستور ہے قبر کمبی ہے قبر چوبین ہے حسین، کوئی دو کو آوی کوئی دا کو آوی کہیں دی مرضی ہے، ماں وعدہ پہ کریں دی ہے مدینہ چھوڑ کے ٹرسے تے رول موئی ماں تیرے نالو سی، تو میرا غریب بچڑا ہے غریبات امیر ہے فرق ہون دین، امیرو ہوندا ہے جدا قاتل ہک ہووے ضرب ہک مارے، امیرات غریباں وچ فرق ہوندے نے، امیرو ہوندا ہے جدا قاتل ایک ہووے ضرب ہک مارے ڈر کے چھوڑ دےوے، غریب او ہوندا ہے جدے نہ قاتل گنی وین نہ زخم گنی وین، حسین دی ماں راضی ہوئی دنیا دا کوئی دکھ نہ ویکھے۔ کوفے دی ایک وستی عورت ہے اے آدھی میں مدینے چاہیاں میں ڈٹھا ہے ٹولیاں دے ٹولے عورتاں دے محلہ بنی ہاشم دے پاسے ٹرتے پئے، میں ایک عورت تو پوچھا ہے اے آدھی تیرے علم وچ کوئی نہیں آج ساڈے سردار مدینے ٹرتے، آدھی میں اس وڈی گلی وچ آ کے رک گئی ہاں میں دید کیتی ہے کرسی تے جوان ہے اودے چوکیں تو جواناں دا پار ہے ہر آمن والی بی بی کو اجازت دیندا ہے تے او سوار ہوندی، آدھی میں دے دی رہی ہاں آخر تے بی بی آئی ہے پردہ جدے پیراں دا طواف پیا کرے دا، او کرسی والا جوان اٹھیا ہے چہرے تے ماتم کر کے آدھا ہے کدی باہر نہ آویں،
اگے ودھ کے آدھا میں سوار کراواں، اس مخدومہ آکھے نہیں، اکبر اگے ودھیا میں سوار کراواں نہیں، عباس اگے ودھیا، قاسم اگے ودھیا، اون محمد اگے ودھن، حسین آکھے تو میری ماں دی جاتے مت کون سوار کراوی، اس وی علی دی علی دی ماتم کر کے آدھی آج میں او سوار کراوے جڑا میرا شام دا سنگتی ہوئے، دنیا دے کہیں دکھ اچنا روئے، حسین دی ماں راضی ہوئے۔ صاحب مجالس المنتظرین لکھیا ہے مظلوم دی سواری مدینے دے باروں آئی، ختم پہ کرے نا، مظلوم دی سواری مدینے دے باروں آئی، ایک بندہ گھوڑے کو تیز بجا کے سامنے آیا ہے، گھوڑے کو سامنے کر کے آتا ہے، مظلوم تو ٹریا میں نہیں تے دھی مرن والی ہے، ایک واری بال کے ویکھنا جن اکلیا چھوڑ آیا ہے وہ مرن والی ہے، میرے مولا گھوڑے دی باغ بلائیے گارے چائے نے دھی کچایا ہے متھا چم کے پوچھا ہے میرا لال نال ونجنے، اس وی اکبر دے بندے دی بہن دی میں نال نہیں ونجنا، بابا لبڑی حویلی آئی چائی بند دروازہ میرا دل ابالا پے گیا، منت لا سارے رشتہ دارا کو آنکھ میں نے ایک ایک واری موڑ ملو، دنیا دے کہیں دکھ اچنا رو میں حسین دی ماں راضی ہوگی، بابا منت لا جے لا سجنا تے منت لا سارے رشتہ دارا کو ایک واری میں وقت ملا، مظلوم دھی کو نال لایا ہے قافلہ مدینے تو تھوڑا باہر پہنچا، کوئی اکبر دے بندے دی بہن دے اڈے دکھے بہن آئے، اٹھنیاں گوڑیاں زمین تے نہنائیاں مستوراں پھیلے لے پیاں، پہلے پھپھیاں کو ملی وات ماما کو ملی وات بہنی کو ملی وات چاچا کو ملی، آخر تے براواں دی واری آئی، پہلے سجاد برا دا گسلیاں تے گل چمدی رہی، رو رو کیا دی نئی نازک مزاج ہیں وزنی توک کیویں پیسے ہیں، وات اکبر برا کو آ دی رہی منت لا مینو جا چما جتھے ظلم دی سانگ لگ بجنی آئی، وقت آخر تے اسکر بھرا کچھایا ہے اسکر کچھا کے چند قدم تر کے قافل دے پاسے وے کے آدھیے تسی بیندے ہو تے لگے بنجو، اسگر میرے کول راسی، اسگر میرے کول راسی، تسی بیندے ہو تے لگے بنجو، اسگر میرے کول راسی، اس ویلے امام حسین فرمایا ہے میرا لال ایڈے پتر ماما کول چنگے لگ دے نے، پتر نو ماں کول والا، میری سین فرمایا ہے بابا میرا انکار کوئی نہیں، اصغر نو سارے رشتہ دار سڈن جے لگا ونجے تے میرا کوئی انکار نہیں، سب تو پہلے اصغر دی ماں اصغر کو سڈیا ہے، اصغر بہن دے گل چ بائی پکیاں کیتیاں نا، وت بہنی سڈیا ہے اصغر بائی پکیاں کیتیاں نا، وت بھراواں سڈیا ہے اصغر بائی پکیاں کیتیاں نا، مظلوم کو کوئی بھول جو پے گیا ہے، ابالے قدم چا کے اصغر دے قریب آیا ہے، کن تے منہ رکھ کے شبیر کوئی گل کیتی ہے، اصغر دے ہاتھ بی بی دے گل چوں چھٹ گئے، اس وے بابے دے قدم چم کے آ دیے بابا پتر نو نال گی دیوال، اللہ دے نات دی کو ڈسا پتر نو کیڑی گل آکھی گئی جو اصغر میرے گل چبائی کڈ لئیاں، اس وے مظلوم رو کے فرمایا ہے میں ہور تے کچھ نہیں آکھیا، میں پتر نو ایو آکھیا ہے تو جو بہن کول ٹک پہ آئے تیرے حصے دا تیر کہے جلنا ہے، حسین دی ماں راضی ہوگی دنیا نے کوئی دکھ نہ ویکھے، تو جو بہن کول ٹک پہ آئے تیرے حصے دا تیر کہے جلنا ہے، تو جے میل تے قافلات میرا علمدار مولا تیرا تے میرا مرشد عباس روایت کریں دن جو میں ڈٹھا ہے حسین دے قدم رکابہ چ لکھے ہوئے دے روندہ روندہ زین چ بڑھ ویندہ حسین میں قدم چم کے آکھے نوکر مروان جی حال کیوں بنایا ہی، اس ویلے حسین فرمایا عباس میرے نیڑے آ کے میں گل لا، میں دو بے بائی سردار دے گل چ پائیاں تے میں کو رو کے آکھے اس تو قافلے لا ناوے، میں سات وار اپنی حویلی چ گیا سات وار میں واپس ولیا، مولا دھی کو ملن ویندے او نہیں عباس میں ویکھن ویندے رول موئی کیا پئی کرے پئی، مولا وت کے ڈٹھا نے میرے مظلوم امام فرمایا ہے غازی میں پہلی بار گیا نانے دی قبر تے روندی پئی آئی، نانے دی قبر تے رو رو کیا دی پئی آئی، نانا ہن تیری قبر دا مزہ ٹر گیا ہے، میں دوجی بار گیا دادی دی قبر تے بہ کے روندی پئی آئی، عباس میں تریجی بار گیا میرے مسلے تے آئی، میں چوتھی بار گیا تیرے مسلے تے آئی،
ਪੰਜਵੀਂ ਵਾਰ ਦੀਆਂ ਅਸਗਰ ਦੇ ਪੀਂਗੇ ਕੋਲ ਖੜ ਕੇ ਰੋਂਦੀ ਪਈ ਆਈ, ਛੇਵੀਂ ਵਾਰ ਦੀਆਂ ਅਕਬਰ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਯਾਦ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰੇਂਦੀ ਆਈ, ਸੱਤਵੀਂ ਵਾਰ ਦੀਆਂ ਮੇਰੀ ਧੀ ਦਾ ਮੱਥਾ ਘਰ ਦੀ ਚਾਰ ਦੀ ਵਾਰੀ ਆਈ, ਜਿਹੜੀ ਯਾਦ ਤੂੰ ਮੱਥਾ ਚੈਂਦੀ ਆਈ ਦੀਵਾਰ ਖੂਨ ਨਾਲ ਤੰਗੀ ਲੋਦੀ ਆਈ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਈ ਸਾਰੇ ਤੁਰ ਗਏ ਹੋ।